جناب بلال ہے۔ وکدا وکدا مکے آ گیا تے امیہ دا غلام بن گیا۔ این اُس ٹائم مکے دی دھرتی تے آواز آئی کہ لات منات حبل سارے کھولن، ہکو سچا سچا رب ہے، آکھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ آوازہ کرنے پیوس تے وال اگرچہ غلام امیہ دا ہے، احد احد دی پکار ہے، امیہ بہت کوشش کی تھی کہ تو غلام میرا ہے پیا، کھانا میرے کو نہیں ہے، مگر تو کلمہ محمد عربی دا پڑھ دیں، والوں ظلم دی حد کر دیتی تھا۔ انگارے بالے ہاں، انگارے دے ہوتے جناب بلال کو لٹا دے رہا، جناب بلال دی چربی انہاں انگاریاں کو بچھا دے رہا۔ ول او زخمی بلال جنا انگاریاں کو چاویاں وال چھوکریاں کو آکھیا ایک پتھرہ دیکھی لو۔ اب آپ اے تکلیفہ برداشت کریں دے ہوئے جناب بلال دی زبان کو وقت بھی ہکا آواز ہوئے احد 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 دیوال امیہ کیا کیا کہ تو کلمہ محمد عربی دا کیوں پڑھ دیں، میں اتنی تکلیفہ دینا۔ وہ آکھیا جے چاندہ ہیں پھات لٹا ظالم تے بلال نہ کلمہ چھوڑے سی، تلے پھادے سینے تے پتھر رکھ، تلے پھادے سینے تے پتھر رکھ، تاوی احد احد پکرے سی، تو مار میں خان میرے پیراں وچ، تو مار میں خان میرے پیراں وچ، تے بلال نبی کو سدے سی، تو اپنے تیر ازباز عالم تے بلال جگر ازباز، تو اپنے تیر ازباز عالم تے بلال جگر ازبیسی۔ والو میاں آدھے میں بھاتے سٹینگا بلال دیکھوں، میں بھاتے لٹینگا بلال دیکھوں، تے تو نیہوں کلمہ چھڑے دا، تیرے لب تے انگارے رکھے دا تھا، تاوی احد احد پھکرے دا، او کیا شے ہے ذرا ناستا سہی، پیے ایڈے ظلم چھلے دا، میں مارا تیرے تھک پونا، تو اف تک بھی نہ کرے دا۔ کہ جناب بلال جواب کیا دے دن، تو ظلم کرینے ظالمہ، تو ظلم کرینے ظالمہ، اٹھو مدنی سے کرم کرے دن، سونا اپنی محفل دے وچ میریاں بولیاں لیں دے، تو ظلم کرینے ظالمہ، اٹھو مدنی سے کرم کرے دے، سونا اپنی محفل وچ میریاں بولیاں لیں دے، وقت کرم کرے دے آقا صحیح، میں کو اپنا روح نکلے دے، ول کرم کرے دے آقا صحیح، میں کو اپنا روح نکلے دے، میں کو تیریاں مارا کیویں یاد رب خود دیدار کرے دے۔ جدہ رب دا دیدار تھی پوے والے تکلیفاں کیا، والتا تکلیفاں دے ویچی مزے آمن شروع کی بیٹھن۔ اب آپ بس این لطف دینا